واتخذوا من دونه آلهة لا يخلقون شيئا وهم يخلقون ولا يملكون لأنفسهم ضرا ولا نفعا ولا يملكون لأنفسهم ضرا ولا نفعا ولا يملكون موتا ولا حياة ولا نشورا. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. قابل صد احترام عزیز دوستوں، بزرگوں، بھائیوں، السلام علیکم. حسب دستور ماہانہ درس قرآن آپ کا اس مسجد میں جاری اور ساری ہے. آج بھی انشاءاللہ العزیز اسی ترتیب کے مطابق ہماری جماعت جمعیت اشاعت التوحید و سنہ کے عظیم مناظر اور عظیم خطیب حضرت مولانا فیض اللہ فاروقی صاحب اور تشریف فرما ہے، وہ اپنی ترتیب کے مطابق درس قرآن ارشاد فرمائیں گے. میں صرف آپ حضرات کے اور ان کے درمیان مختصر وقت کے لیے حاضر ہوا ہوں. لمبی یا طویل گفتگو نہیں کرنا چاہتا. میں نے آپ حضرات کے سامنے سورہ فرقان، یہ سورۃ فرقان کی جو آیت مقدسہ میں نے تلاوت کی ہے، اسی آیت کے ماتحت دو چار باتیں کر کے میں اپنی بات کو ختم کر دوں گا. اللہ کریم فرماتے ہیں کہ اس کائنات کے اندر جتنا میں نے نظام قائم کیا ہے، اس نظام کائنات کے اندر میں اکیلا ہی ہوں جو پوری کائنات کا نظام چلا رہا ہوں اور چلا سکتا ہوں اور چلانے پہ قادر ہوں. اور اس نظام کائنات کے اندر اور کسی کا دخل بھی نہیں ہے اور کسی کا اختیار بھی نہیں ہے، اور اس نظام کائنات میں کسی کی میرے ساتھ کوئی مشاورت بھی نہیں ہے. میں کلی طور پہ اس کائنات کے ذرے ذرے کا اکیلا مالک ہوں اور اکیلا خالق ہوں. جو کچھ میں چاہتا ہوں میں کر گزرتا ہوں. میں کسی کا محتاج نہیں ہوں کہ میں کسی سے پوچھوں گا، مشورہ کروں گا، کسی کی رائے لوں گا تب وہ کام ہوگا. نہیں، انما امرہ اذا اراد شیئا ان یقول لہ کن فیکون. جس کا ارادہ کرتا ہوں وہ کر دیتا ہوں. بس ارادے کی دیر تو ہو سکتی ہے، جو ارادہ میں نے خود کرنا ہوتا ہے. باقی کسی کام کے ہونے میں دیر اور تاخیر نہیں ہے. اور جو کام کرنا چاہتا ہوں کوئی اتنی بھی اختیار نہیں رکھتا میرے علاوہ کہ میرے کام میں کوئی رکاوٹ ڈال دے. رکاوٹ بھی کوئی نہیں ڈال سکتا. کیوں؟ اللہ فرماتے جتنی کائنات میں نے پیدا کی ہے اور بنائی ہے وہ ساری کی ساری میری محتاج ہے. میں کسی کا محتاج نہیں ہوں. ہر چیز میرے امر کی محتاج ہے، ہر چیز میرے آرڈر کی محتاج ہے. مجھ پہ کسی کا آرڈر نہیں چلتا، مجھ پہ کسی کا حکم نہیں چلتا، مجھ پہ کسی کا ہاتھ نہیں پہنچتا. تعالی
اتخذ صاحبۃ ولا ولدا، میں اتنا بلند ہوں کہ میں نے کوئی بیوی نہیں بنائی، میری اولاد نہیں، میرا خاندان نہیں، میرا باپ نہیں، میرا کوئی بیٹا نہیں، میری کوئی بیٹی نہیں۔ ہاں ہاں، باپ کو بعض اوقات بیٹیاں مجبور کر دیتی ہے، باپ کو بعض اوقات بیٹے مجبور کر دیتے ہیں، بعض اوقات خاوند بیوی کی محبت میں مجبور ہو جاتا ہے۔ اللہ فرماتے ہیں ان تمام رشتوں سے میں مبرہ، منزہ، پاک بے باک ہوں۔ جب میرا کوئی بیٹا نہیں، کوئی بیٹی نہیں، کوئی میرا باپ نہیں، میں کسی کا باپ نہیں، تو کون مجھے مجبور کرے گا؟ میں نے ایسا کوئی رشتہ، کوئی ایسا تعلق کائنات میں رکھا ہی نہیں ہے جس کے سامنے کوئی بندہ مجبور ہو جائے۔ اللہ فرماتے ہیں میرے سامنے میری کوئی مجبوری نہیں ہے، میں ان مجبوریوں سے، معذوریوں سے اپنی ذات کو پاک رکھا ہے۔ توجہ ہے بھائی؟ سبحان اللہ۔ اسی لیے اللہ کریم قرآن مقدس کے اندر جگہ جگہ یہ مسئلہ بیان کرتے ہیں کہ میرے علاوہ جن کی کوئی عبادت کرنا چاہتا ہے، کوئی شور و پکار کرنا چاہتا ہے، میرے علاوہ کوئی کسی کو کچھ سمجھتا ہے کہ اس میں کوئی کمال ہے، کوئی خوبی ہے، لوگ جس طرح اے حضرت کرنیاں والا، اے حضرت دھرنیاں والا، اے حضرت پہنچی ہوئی سرکار ہے، اے حضرت اے دی نظر لوح محفوظ تے چلی گئی ہے، لوگ جس طرح دعوے کر دیں اور عقائد اور عقیدتاں اور محبتاں لوگاں نال قائم رکھ دیں، اللہ انہاں ساری عقیدتاں اور محبتاں دا رد کر کے فرمایا وَاتَّخَذُوا مِن دُونِهِ آلِهَةً۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جنہاں نو تساں بڑا چھوڑے او ہین نہیں، تساں بڑا ہے ہین نہیں، او خالق بھی نہیں، او مالک بھی نہیں، او رازق بھی نہیں، او رزاق بھی نہیں، او نفع دے مالک بھی نہیں، او نقصان دے مالک نہیں۔ وَاتَّخَذُوا جنہاں نو تساں کھڑ بنایا، آپ کھڑے، آپ بنائے، آپ بزام خیش یعنی اپنے ذہن جو دے متعلق عقیدہ بنائے، مگر او دے وچ کمال کوئی نہیں، اس ذات جو خوبی کوئی نہیں۔ ہاں او عقیدہ بھاویں کوئی نبی دے متعلق رکھدا ہے، بھاویں کسے ولی دے متعلق رکھدا ہے، بھاویں کسے زندہ یا مردہ دے متعلق رکھدا ہے، جتھے جتھے بھی تیرا خیال ہے، جتھے جتھے تیرا تصور ہے، اللہ فرماتا ہے آ میں تینوں انہاں دی حقیقت کھول کے دساں، جنہاں نو تو بہت کچھ سمجھ کے انہاں دے کے جا کے ہاتھ جوڑ کے کھلو رہنا ہے، جا کے انہاں دی قبر تے سجدے کر لینا ہے، جا کے انہاں نال امیداں بدھ لینا ہے۔ اللہ پاک فرماتا ہے وَاتَّخَذُوا مِن دُونِهِ آلِهَةً، میرے علاوہ جس نو بھی تو الہ بنائے، یعنی الہ والا کمال او دے اندر سمجھائی، الہ او ہوتا ہے جن دے وچ سارے کمال ہوویں۔ اللہ فرماتا ہے میرے کسے کمال نو ونڈ کے تقسیم کر کے اس اپنے معبود دے اندر پاون دی کوشش کیتی ہے کہ جناب دھیاں دیون والا کمال دے اندر موجود ہے، اے بیماراں نو شفا دیون والا کمال موجود ہے، اے اپنے مخالف تے دشمن نو مات کرن دے اندر کمال ہے۔ اللہ پاک فرماتا ہے جیڑا جیڑا کمال میں الہ وچ پایا گیا ہے او میرے کمال نو کڈ کے کسے خیر دے اندر پایا ہے، بھاویں میرا نبی ہے تے بھاویں میرا ولی ہے، او میرا نبی ہے میرا ولی ہے، الہ نہیں۔ الہ میں مشکل کشا میں او میں اپنی خوبیاں اپنے اندر رکھیاں، میں ونڈیاں نہیں، میں تقسیم نہیں کیتیاں، بلکہ وہ سارے کمالاں دا میں کلا مالکاں، میں کلا مالکاں۔ تا ہر نماز اللہ سورت فاتحہ رکھ دیتی ہے تاکہ ہر ویلے بندہ اس چیز دا اقرار کیتی رہے، مالک یوم الدین،
मालिक यौम الدین یوم لا تملک نفس لنفس شیئا تا بندہ اقرار کر کے آدھا اللہ اس دن تو ہی مالک ہو سے جیویں دنیا تے تیرا ملک تے ملک تے اختیار چل رہا جڑے ویلے قیامت دا دن قائم ہو وجنا ہے اس دن بھی تیرا ملک بھی ہونا ہے تے تیرا ملک تے تیرا اختیار ہونا ہے اس دن کسے دے وس دا کم نہیں ہونا کسے دے اختیار دا کم نہیں ہونا کہ اس دن کوئی پر مار سکے اس دن کوئی زبان نو حرکت دے سکے اس دن کوئی ہونٹ ہلا سکے اللہ مالک یوم الدین میں منی کھلا کہ سارا کم تیرا ہے یہ سارے اختیار تیرے نے اس دن تک کوئی بندہ اپنی جان دا بھی مالک نہیں ہونا اور کسی دی جان دا بھی مالک نہیں ہونا والامر یومئذ للہ والامر یومئذ للہ اس دن امر بھی چلے تا للہ آرڈر بھی چلے تا للہ اللہ او تیرے ہی امر ہونے تے تیرے آرڈر ہونے اور کسے نوے اتھارٹی نہیں ہونی اور کسے نوے پوزیشن بھی نہیں ہونی بلکہ ہر بندہ روندہ کھلا ہونے نبی بھی اپنی زبان نالا دے کلے اسے رب سلم رب سلم نفسی اللہ ساری جان دا دھیان کری اسا کسے دے مالک کوئی نہ اسا کسے دے وارث کوئی نہ اسا کسے دے سفارشی کوئی نہ سانو اپنی پئی ہوئی ہے ساڈا دھیان کری تے ساڈا خیال کری نبی پاک اپنی بیٹی نو چھڈ کے آتے سبحان اللہ اس تو بڑا رشتہ کس دا ہو سکتا ہے محمد پاک باپا ہوئے فاطمہ بیٹی ہوئے اس بیٹی دے نال دی کائنات وچ بیٹی کوئی نہیں اس بابے دے نال دا کائنات وچ اللہ بابا نہیں بنا اللہ اکبر اپنی بیٹی فاطمہ نو چھڈ کے آندے او میری تھی تو میری بڑی لاڈلی تھی ہے بڑی پیاری تھی ہے میں محمد نو تیرے نال بڑا پیار ہے جے تو میرے کول نہ آوے تا میرا دل بے قرار ہوے تے جے تو میرے کول نہ آوے تو بے قرار ہو ویندی ہے بے چین ہو ویندی ہے جدا تو آ ونجے جیویں تیرے دل نو سکون ملدا ہے ایویں میں محمد نو بھی سکون مل ویندا ہے او فاطمہ نو ویکھے تے محمد پاک نو چین آ ونجے تے فاطمہ محمد پاک دی زیارت کر گنے تے فاطمہ دا دل مطمئن تھی ونجے مگر اس دی فاطمہ نو محمد کریم فرماندے تیرا تے میرا بڑا گہرا رشتہ ہے تیرا ایو دیا ناز والا رشتہ ہے سبحان اللہ فاطمہ فرما دیا نے اے مینوں ہی ناز حاصل ہے کہ جدو قبر دے اندر لوگوں سوال ہونا نا من نبیوں کا توجہ ہے اور تیرا نبی کون ہے اس لئے میں ناز نال فرشتے نو جواب دے سکتی ہوں میرا بابا محمد میرا نبی اللہ اکبر اتنے ناز رکھن والی اتنے پیار تے لاڈ نال محمد دے سینے تے پلن والی اودا بہت بڑا اونچا مقام ہے مگر محمد کریم فرماندے میری بیٹی مغالطے چ نہ رمی سلینی مم مالی مم شیتے جڑی چیز ضرورت ہوئی دنیا تے منگ اوکھا ہوا سوکھا ہوا قرضہ چاہاں مقروض ہوا اپنی لاڈلی بیٹی دی لوڑ پوری کر دیواں آخر میرا پیار ہے لیکن لا املک لک من اللہ شیئا اللہ دی قسم میری تھی فاطمہ جے دن قیامت دے کسے مسئلے وچ پھس گئی اللہ سوال چکیتا تو جواب نہ دے سکی ول میرے والے پاسے نہ دیکھی جو میں اس چیز دا مالک کوئی نہ اسے جو میرا اختیار کوئی ہونا
میرے پاسے نہ دیکھی والا اپنا معاملہ آپ نبیڑ چھوڑی چونکہ میں محمد بھی دن قیامت اللہ دے امر دا محتاج ہونے او دے حکم تو بغیر تا میں حرکت زبان نو بھی نہیں دیونی او دے حکم تو بغیر حرکت میرے ہوٹھا نو بھی نہیں ملنی اس وقت اللہ فرماتا ہے وَاتَّخَذُوا مِن دُونِهِ آلِهَةً میرے علاوہ جنہ نو تسا کچھ سمجھی ودے ہو کہ وڈیاں اونچیاں ہستیاں نے انہاں دیاں نگاہاں سماناں تے پہنچیاں ہوئیاں نے انہاں دے بہت وڈے اونچے ہاتھ اے بادشاہ انج کر دیویں کدے سورج نو روک دیویں کدے چند نو روک دیویں کدے فلاں کر دیویں اللہ فرماتا ہے جنہ دے بارے تسا خیال رکھی ودے ہو آؤ میں تانوں دساں انہاں دی حقیقت لا یخلقون بے شک لا یخلقون شیئا اوتا ایک مکھی دا پر بھی نہیں بنا سکتے ایک مکھی دا سر بھی نہیں بنا سکتے انہاں دے اندر مچھر پیدا کرن دی طاقت کوئی نہیں مچھر دا وجود قائم کرن دی انہاں وچ طاقت کوئی نہیں لا یخلقون شیئا نہیں کیوں چیز بنا سکتے نہیں کوئی چیز پیدا کر سکتے اللہ کیوں نہیں اتنی بڑے کمال اسینا دے ویدے راندے ہاں اتنے بڑیاں شہرتاں تے مشہوریاں سن دے ہاں اللہ فرماتا ہے وَهُمْ يُخْلَقُونَ انہاں دی بڑی کمزوری ہے وہ آپ بھی دنیا تے آئین تا میں بھیجے میں پیدا کیتا ہے تے آئین جے نہ کرا تا دنیا تے انہاں دا نا نشان بھی کوئی نہ تے تذکرہ بھی کوئی نہ وہ اپنی پیدائش چکے دے محتاج ہیں وہ جدو خود پیدا ہونے چ میرے محتاج ہیں ول تسا کیا امید رکھی ہوتے ہو تسا کیوں نہ دیا ٹیکا لینا چاہتے ہو اللہ فرماتا ہے وہ خود میری ٹیک دے محتاج ہے وہ خود میرا سہارا گرنا چاہتے ہیں میرے سہارے بغیر دنیا تے پیدا نہیں ہو سکتے دنیا تے ایک ساہ دے بھی مالک کوئی نہیں جیڑا ساہ بندہ گھن دے اندر وے دے او دے وچ رب دا محتاج ہے جیڑا ساہ باہر نکلدا ہے اس وچ بندہ رب دا محتاج ہے جے اندر اللہ ساہ اللہ ڈک لا دے روک دے تے کوئی باہر نہیں لے آ سکتا جے باہرلی ہوا بند کر کے ساہ بند کر دے اللہ تا کوئی بندہ ایک درخت دا پتا ہی نہیں ہلا سکتا کیوں جو اختیار کس دا ہے اللہ اللہ کریم فرماندے ولا یملکون سبحان اللہ قرآن تو قربان جاؤ سبحان اللہ قرآن نے کوئی مسئلہ چھوڑیا کوئی نہیں کمی ساڑے وچ ہے قرآن وچ کمی کوئی نہیں ساڑا دھیان قرآن علیہ پاسے نہیں ساڑی توجہ قرآن علیہ پاسے نہیں ساڑا غور قرآن علیہ پاسے نہیں اللہ فرماتا ہے اس کتاب وچ غور کیتا کرو سبحان اللہ تفکر کیتا کرو تفکر تے غور کرسو اللہ فرماتا ہے تو سب کچھ قرآن چو مل ویسی سبحان اللہ دیکھو توجہ کرے بندہ قرآن نال تے کتنے صاف لفظ ہے چلا پہ وَلَا يَمْلِكُونَ لِأَنفُسِهِمْ سبحان اللہ جڑا 5 فٹ دا قد دے 7 فٹ دا قد دے کسے پیر دا کسے فقیر دا کسے وزیر دا کسے مشیر دا کسے صدر تے وزیر دا کسے جن دا تے کسے نوری دا کسے خاکی دا جڑا اپنا دا جسم بنیا ہے اللہ فرماتا ہے وہ ایڈا محتاج ہے اتنا کمزور ہے وَلَا يَمْلِكُونَ لِأَنفُسِهِمْ اوتا اسے 5 فٹ تے بھی کنٹرول نہیں رکھ سکتا کنٹرول ہے کسے دا وجود دے اندر جتنیاں چیزاں اللہ نے رکھی ہوئی ہیں او دے اندر کسے دا کنٹرول کوئی نہیں کسے دا اپنی بھوک تے کنٹرول کوئی نہیں اپنی پیاس تے کنٹرول کوئی نہیں اپنے بولو براز تے بندے دا کنٹرول کوئی نہیں بندے دا اپنی صحت تے بیماری تے کنٹرول کوئی نہیں اے مرضی آوے بیمار ہو ونجے مرضی آوے صحت مند ہو ونجے مرضی آوے بھوک لگے مرضی آوے نہ لگے مرضی آوے پیاس لگے نہ لگے نا اتنا اختیار بھی کوئی نہیں پیاس لگ ونجے تا اپنی پیاس تے بھی کنٹرول نہیں کر سکتا بھوک لگ ونجے بولو
اپنی بھوک تے بھی کنٹرول نہیں کر سکتا، اس بھوک چ محتاج تے کس دا اللہ اکبر۔ تیری میری کیا گل ہے، بھوک لگ گئی ہے پیغمبر نو، کس نو لگی؟ پیغمبر نو بھوک لگی، پھر ایک دن بھی نہیں 7 دنوں دا بھوکا، درخت دے سائے تلے بیٹھا ہے، اس لئے پیغمبر دی تھان نکلیے، دلو ہاں نکلیے، اللہ نو سڑ کے آتا ہے رب انی لما انزلت الی من خیر فقیر، اے میرا اللہ میں فقیر اللہ اپنی بھوک دا حوالہ دے کے آتا ہے اللہ میں فقیر میں کھاون بغیر نہیں رہ سکتا۔ اس الہ وچ کمال ہے جڑا کھاوے نہیں ساری کائنات نو کھلائی رکھے، جڑا پیوے نہیں تے ساری کائنات دیاں پیاساں بجھائی رکھے۔ اللہ اے کمال میرے وچ کوئی نہیں، میرا وجود نڈھال ہو گیا، میں درخت دا آسرا گھنن تے مجبور تھی گیا، میں کن نال ٹیک لا کے بیٹھا ہویا ہن اٹھن دی طاقت کوئی نہیں، بولن دی طاقت کوئی نہیں، ہلن جلن دی طاقت کوئی نہیں۔ اللہ ہن سوا تیرے دروازے دے میں کسے دروازے دا واقف بھی کوئی نہیں، اس وقت تینوں ہاتھ جوڑ کے آندا پیا رب انی لما انزلت الی من خیر فقیر، اللہ میرے نال دا محتاج کوئی نہیں، تیرے نال دا حاجت روا کوئی نہیں، میرے نال دا فقیر دنیا تے کوئی نہیں، تیرے نال دا دستگیر کوئی نہیں۔ اللہ میں فقیر چنگا لگدا، تو دستگیر چنگا لگدا ہے، اللہ میں جھولی پھیلا کے منگدا سونا لگدا، اللہ تو خالی جھولی بھریندا چنگا لگدا ہے، جھولیاں بھرن والا تو ہے، حاجتاں پوریاں کرن والا تو ہے، اللہ حاجت بھی ہے، لجاجت بھی ہے، کمزوری بھی ہے، بے زوری بھی ہے، بھوک بھی ہے، پیاس بھی ہے، مگر سوا تیرے کسے کو منگنا ہی نہیں۔ اس وقت جنگل وچ بیٹھ کے آدھا پہ آئی مدین دے کھوہ تے بیٹھ کے اس ککر دے درخت لے آسرا گھن کے آدھا ہے اللہ میری بھوک دا انتظام کر۔ کس کو منگیا تے بھوک لگی کہ نہ لگی؟ کنٹرول نہیں ہویا، آدھا ہے اللہ ہن انتظام کر، میں ویندا ہی اللہ اٹھائی انتظام کیتا جتھا بیٹھا ہے۔ اللہ کہے سونیا تو ایک شے منگی ہے نا کہ میں نو روٹی دے، میں چونکہ کریم صاحب، کریم وہ ہوندہ جڑا بندہ اس کو منگے او بھی دے وے تے اپنے طرفوں اور نال ودھا کے دے چھوڑے۔ اللہ فرماتا سونیا تو تا ایک شے منگی کہ روٹی دے وے ہاں تو میری بھوک لے ونجے ہاں، میں تیری روٹی دا انتظام ہی کر چھوڑی ہے تو روٹی پکاون والی دا انتظام ہی کر۔ سبحان اللہ۔ ہن ایک کے گھر وچوں دو کم کٹھے تھی گئے نہیں، ہن وہ تو میں تھی۔ سبحان اللہ۔ تا اللہ کریم فرماتا ہے وَلَا يَمْلِكُونَ لِأَنفُسِهِمْ، کوئی ذات کوئی ہستی اپنی دنیا دے جہان دے اندر اپنے جان دی مالک کوئی نہیں، اپنے جسم دے نفع نقصان تے کنٹرول دا مالک کوئی نہیں۔ اللہ پاک فرماتا ہے وہ اتنا بھی مالک نہیں، لا یملکون لانفسہم ذرا، ذرا نقصان دا مالک بھی کوئی نہیں، ولا نفعن تے نفع دا بھی مالک کوئی نہیں۔ جے نقصان پہنچ ونجے اس نقصان نو نفع نال تبدیل نہیں کر سکدا، نفع نو نقصان نال نہیں بدلا سکدا۔ اللہ فرماتا ہے جے میرے طرفوں نفع آمنا ہے تے نفع ہی رہنا ہے، کدے نقصان نہیں ہو سکدا۔ جے میرے طرفوں نقصان آوے تا نقصان ہی راسی، کدے نفع نہیں ہو سکدا۔ اے نفع دا مالک بھی میں ہاں، نقصان دا بھی مالک میں ہاں۔ اس دنیا تے کائنات وچ کوئی ہستی ایسی کوئی نہیں جڑی آکھے میں نفع دی بھی مالک ہاں، نقصان دی بھی مالک ہاں۔ تا اللہ فرماتا ہے وَلَا
यमलिकूना जिन्ना जिन्ना ते तुसां सारे बना के उन्होंने अपना माबूद बना ठहरा ले। अल्लाह पाक फरमांदे उन्हां दी हालत है ला यमलिकूना जिवें नफे दे मालिक कोई नहीं, नुकसान दे मालिक कोई नहीं, अपने मालिक कोई नहीं, किसी होर दे मालिक कोई नहीं, इवें अल्लाह फरमांदा ला यमलिकूना मौतन और मौत दे भी मालिक कोई नहीं। मौत कदा आमनी उस मौत नू थोड़ा जिहा अगे कर लवां थोड़ा जिहा पिछे कर लवां अल्लाह दा कोई ना जेड़े वेले मौत आवनी है अल्लाह अकबर आ गया है ना इसराइल ते हजरत थोड़ा घोड़े ते चढ़े वदे ते वंदे पे हर मस्जिद बनावण अल्लाह दा घर बैतुल मुकद्दस तैयार खले करे हैं। मिस्त्री लेबर लगे पे हन काम बहुत सारा हो गया थोड़ा जिहा रह चुका अजे दरवाजे ते पहुंचे ते इजराइल होना आ गए ना कि तुसा किवें आखे आर्डर आ गए तैयारी करो रूह कढनी है आखे वो जनाब मैं तो अल्लाह दा घर खला बनेदा जे मैं मर गया मसीत कौन बने सी हो सके मसीत जाने ते मसीत वाला जाने सानू आर्डर ऐसा आ गया। हजरत सुलेमान अलैहिस्सलाम अपनी मौत नू जिंदगी विच नहीं तब्दील कर सके जदों आर्डर आ गया ते वक्त आ गया अपनी जान इजराइल दे सामने हाजिर कर देंदा कि कट के ले जा चूंकि हुण मेरे इख्तियार च गल मेरे वास कोई नहीं वाला यमलिकूना मौतान ये मौता बने इस चीज का कोई मालिक नहीं कि उस मौत नू चेंज कर देवे उस मौत के अंदर कोई तब्दीली कर देवे न मौत का मालिक वला हयातन जिंदगी जितनी अल्लाह लिखी है उस जिंदगी का भी मालिक कोई नहीं कि बंदा आखे इतनी देर थोड़ी मैं जींदा रहा इतनी देर बाद मैं मरना चाहता जे तंगा वन्ने आखे मौत आ वन्ने ता अपने अपने आप ते मौत नू तारी करन दा भी मालिक कोई नहीं अपनी जिंदगी मुकावन दा मालिक भी कोई नहीं। अल्लाह इब्राहिम अलैहिस्सलाम नू तवज्जो है वो मुनाजरा हो गया बादशाह निमरूद नाल उस आखे जनाब मैं भी मालिक हाँ ना मैं भी मौत दे सकदा मैं भी जिंदगी दे सकदा। हजरत इब्राहिम अलैहिस्सलाम फरमाया तू किवें मौत दे सकदा है हयात दे सकदा है ला यमलिकूना मौतन वला हयातन अल्लाह दा ना कोई मौत दा मालिक है ते ना कोई हयात जिंदगी दा मालिक तू किंज मालिक बन उस आखे बुलाओ है जिन्हां नूं मैं उम्र कैद कीता है तवज्जो है इन्हों फांसी देनी है इन्हों का वक्त मुकर्रर है हुण आर्डर किया इन्हों आखो तुहाडी फांसी माफ है तुसीं जींदे हो तुहाडी मौत खत्म हो गई तवज्जो है ते जिन्हां दी कैद है उन्होंने बुलाया कि ये जींदे पे हन ये उम्र कैद है इन्हों फांसी दिओ जिन्हों फांसी देवणे उन्होंने रिहा कर दिता ते जेड़े उम्र कैद हैं उन्होंने फांसी दे फंदे ते चाड़ के मार दिता उस आखे इब्राहिम वेख्या नहीं मैं भी जिंदा ही कर सकदा ते मार भी सकदा। हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने आख्या अच्छा तू इन्ना कादिर हो गया ता इंज कर जेड़ा सूरज रोजाना मशरिक तो निकलदा है अज ओनू मगरिब तो कट के ले अज ओनू किथों कट हुण उत्थे किवें पहुंचे उत्थे हद किवें पहुंचे अल्लाह दे फबोहे तल्लसी कफर ओदा वुज़ू टूट गया इब्राहिम दी दलील सुन के हक्का बक्का रह गया फबोहे तल्लसी कफर कफर झरक हो गया झरा पाट गया हिक्का दलील सुन के उत्थे हक्का बक्का हो के आखन लगा इत्थे तक मैं नहीं पहुंच सकता इस वास्ते इब्राहिम अलैहिस्सलाम फरमाया सजदा तेरा नहीं हो सकता जिदी इतनी ताकत नहीं कि एक दिन सूरज नू अपनी जगह तो हटा सके ओदी ताकत देख जिस दिन तू सूरज चलने लगा है अज तक सूरज दे मामलात एक मिनट दी भी कोई तब्दीली नहीं आई
جی میں اپنے ٹائم تے نکلدا آج بھی نکلدا پیا تے قیامت تک اسی طرح قائم راسی اس واسطے ولا یملکون موتن ولا حیاتن سبحان اللہ کوئی موت دا بھی مالک نہیں کوئی کسی دی زندگی دا بھی مالک نہیں زندگی جتنی دے وے او دی مرضی اس زندگی تو بعد جدا موت دے دے وے ول او دی مرضی اپنا سکا پتر نبی پاک دا جھولی وچ موجود ہے 17 مہینے دی ٹوٹل عمر ہے اجے تھوڑی دودھ پیون دی عمر موجود ہے تے موت آ گئی ہے محمد پاک روندا بیٹھا ہے کہ پہ کردا ہے انا بفراقک یا ابراہیم لمحزونون ابراہیم بچڑا پیار تا میں کو تیرے نال بونڈا ڈھے مگر اتنا بھی میرے وچ اختیار کوئی نہیں کہ تیری موت کو زندگی وچ بدلا دے یہ موت دا ٹائم آ گیا ہے میں موت والے فرشتے نال بکی نہیں دے سکدا میں ڈکا لا کے روک نہیں سکدا جڑا آ گیا ہے تیرا وقت پورا ہو گیا ہے اس وقت اس تو 1 منٹ اگے جی نہیں سکدا میری طاقت دے نال یہ جیواوے تا آپ جیواوے یہ مارے تا آپ مارے کھلاوے تا آپ کھلاوے پلاوے تا آپ پلاوے اے دے وچ میرا کوئی اختیار کوئی نہیں اس وقت اللہ کریم فرماتا ہے ولا یملکون موتن ولا حیاتن ولا نشورا او موت تے زندگی دیا گلا چھوڑو اللہ فرماتا ہے جنہ جنہ نو تو خود ساختہ معبود بنا چکے ہو جنہ نال امیدہ لا چکے ہو جنہ نو نفع نقصان دا مالک بنا چکے ہو انہاں وچ اتنی طاقت کوئی نہیں جڑے ویلے دفن کر کے آ ونجو تا قبر وچوں اٹھ کے باہر آون دی بھی طاقت کوئی نہیں نعرہ تکبیر امام الموحدین مولانا حسین علی الوانی شیخ القرآن مولانا غلام اللہ خان پیر طریقت سیدنا عطا اللہ شاہ صاحب بخاری امام المناظرین مولانا محمد یونس نعمانی حضرت العلامہ احمد سعید خان صاحب ملتانی اللہ اکبر ولا یملکون موتن ولا حیاتن ولا نشورا وہ اپنے جی اٹھن تے دوبارہ قادر کوئی نہیں اپنی مرضی جدو آسی تا مردیاں نو قبراں وچوں اٹھاسی اپنی مرضی نال اٹھاسی کسے بندے نو قبر وچوں اٹھ کے سیدھا کھلوون دا بھی کوئی اختیار کوئی نہیں کہ اس چیز دا بھی کوئی مالک نہیں اللہ پاک کو دعا ہے کہ اللہ عمل